سرکار دو عالم علیہ السلام دے غلامو، آج ساڈا موضوع ہے کہ اگر ماں دعا کرے اللہ رب العالمین بیڑے پار کر چھڑدا ہے۔ ماں دعا کرے تے مشکل آسان ہو جاندیاں۔ سرکار دو عالم علیہ السلام دے غلامو، اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دے نال احسان کرو۔ مولا والدین تے احسان کیے، والدین دا مقام، والدین دا مرتبہ جتھے جتھے اللہ رب العالمین نے اپنی عبادت دا ذکر فرمایا ہے، اوتھے اوتھے ماں باپ نال احسان کرن دا بھی ذکر فرمایا ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلامو، اللہ رب العالمین ساڈا رب ہے تے رب العالمین نے ماں باپ نو ساڈا رب بنایا ہے۔ رب دا معنی پالن والا۔ اللہ دی عطا نال والدین اپنے بچے دی پرورش کر دین۔ سرکار دو عالم علیہ السلام دے غلامو، میرے محبوب دو عالم علیہ السلام دی بارگاہ وچ ایک صحابی آ گیا، عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں بڑا غریب ہاں، سونیا میرا دل کردا ہے میں رب دا گھر ویکھاں، بیت اللہ ویکھاں، خانہ کعبہ دا چکر لگاواں، مینوں حج دا ثواب ملے، پر سونیا میرے سے اتنی گنجائش نہیں، اتنے پیسے نہیں کہ میں حج کر سکا، حج دا ثواب حاصل کر سکا۔ سرکار دو عالم علیہ السلام نے فرمایا میرے غلامہ جی سونیا، فرمایا گھر ٹر جا۔ اکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گھر جا کے کی کرا؟ اللہ دے سونے محبوب نے فرمایا اپنے ماں باپ دے چہرے نو محبت دی نگاہ نال ویکھ، اللہ تینوں مقبول حج دا ثواب عطا فرمائے گا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلامو، لکھاں پیسے لا کے جانے آ، اے گارنٹی نہیں بے جڑا حج کر کے آیا قبول ہے کہ نہیں قبول، اے گارنٹی کوئی نہیں۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں پر جو میرے محبوب نے فرمایا، آقا علیہ السلام نے فرمایا کہ ماں باپ دے چہرے نو صبح محبت دے نال تک لیا کر، اللہ تینوں مقبول حج دا ثواب عطا فرما دے گا۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر کو بندہ دن اندر 100 مرتبہ اپنے ماں باپ دا چہرہ دیکھے، اللہ رب العالمین دے سونے محبوب نے فرمایا اگر کو بندہ دن اندر 1000 مرتبہ اپنے ماں باپ دا چہرہ دیکھے محبت دی نگاہ نال، اللہ انہوں 1000 مقبول حج دا ثواب عطا فرما دے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلامو، اللہ رب العالمین دے سونے محبوب دی بارگاہ وچ صحابہ آگے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے گھر وچ میری ماں بھی ہے، میرا باپ بھی ہے، میرے بچے بھی نے، عزیز و اقارب بھی نے، سونے محبوبہ اے تے فرماؤ نا سارے انہوں زیادہ محبت دا حقدار کون ہے؟ آقا علیہ السلام نے فرمایا امو کا تیری ماں ہے۔ اچھی بانا کو سبحان اللہ۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ السلام دی بدم سیان والے ہو، عربیت کرنا میرے محبوب دو عالم علیہ السلام دی بارگاہ وچ ہاتھ جوڑ کر کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس تو بعد اے سب تو زیادہ حقدار کون ہے؟ سرکار دو عالم علیہ السلام نے فرمایا امو کا تیری ماں ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلامو، اے رب دا او یار ہے جڑا اپنی مرضی نال بول دے نہیں، اپنی مرضی نال لب کھول دے نہیں۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، آقا علیہ السلام نے دوسری مرتبہ فرمایا اے سب تو زیادہ حقدار ہے تیری ماں ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، عربیت کرنا میرے محبوب دو عالم علیہ السلام دی بارگاہ وچ عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اس تو بعد کون ہے؟ میرے محبوب دو عالم علیہ السلام نے فرمایا تیسری مرتبہ سرکار فرما دے امو کا تیری ماں ہے۔ سرکار دو عالم علیہ السلام دی بارگاہ وچ عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اس تو بعد کون ہے؟ سرکار نے فرمایا ابو کا، ہن تیرا باپ ہے۔ 3 حصے ماں نو عطا فرمائے، چوتھا حصہ باپ نو عطا فرمایا۔ تائیوں تے سرکار ہن جدوں بھی بندہ کوئی نام لیندا ہے نا تے سب تو پہلا گل نکل دی ہے ماں تے باپ۔
کدے نہیں کسی کو سنیا بھی پہلا باپ کیا ہوئے پھر ماں کیا ہوئے، باپ تے ماں۔ جدو نہیں کوئی بولتا ہے تو کہتا ہے ماں تے باپ، ماں تے باپ۔ وہ ماں پہلا کیوں آندی ہے؟ کیونکہ سرکار نے 3 مرتبہ حق عطا فرمایا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، اللہ رب العالمین نے ماں باپ دی شان ودائی ہے، ماں باپ دی عظمت بتائی ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، آقا علیہ السلام دی بارگاہ وچ عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سب تو زیادہ خدمت دا حقدار کون ہے؟ آقا علیہ السلام نے فرمایا تیری ماں۔ تے حضور فرما دینا اگر ماں باپ لڑ پون پھر ماں وال نہیں جانا، پھر باپ وال جانا ہے، کیونکہ تیری جنت تیری ماں دیا قدماں دے تھلے، تیری جنت تیری ماں دیا قدماں دے تھلے، تے تیری ماں دی جنت کتھے؟ تیری جنت تیری ماں دیا قدماں دے تھلے، تے تیری ماں دی جنت تیرے باپ دیا قدماں دے تھلے نے۔ تیری ماں دی جنت تیرے باپ دیا قدماں دے تھلے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلام ہو، آقا علیہ السلام بیٹھے نے، سرکار نے فرمایا صحابہ کسی نے جنت دا درمیانی دروازہ ویکھنا ہے؟ آخر یا رسول اللہ ویکھنا ہے۔ سرکار فرماندے نے گھرانوں ٹر جاؤ۔ آخر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گھرانوں جا کے کی کریے؟ حضور علیہ السلام نے فرمایا اپنے باپ دا جا کے چہرہ ویکھ لو، جنت دا درمیانی دروازہ ویکھ لیا، سمجھ لیا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، عرض یہ کرنا امام یوسف علیہ السلام آپ ایک جگہ تو گزرے تے ویکھیا ایک بچہ دروازے تے کھڑا روندا ہے پیا، تے آندا ماں دروازہ کھول، ماں دروازہ کھول، ماں دروازہ کھول۔ حضرات گرامی دی ماں دیئے آج تیرے تے دروازہ نہیں کھولنا، سردیاں دیا یا کراتا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، ماں دیئے آج تیتے میں دروازہ نہیں کھولنا۔ امام یوسف نے دیکھیا کنی دیر وہ بچہ روندا رہیا، ماں میرے تے دروازہ کھول، ماں میرے تے دروازہ کھول، تے ماں دروازہ نہیں کھول دے۔ امام یوسف چل دے جدو دروازے دے قریب پہنچے، آپ نے جا کے دروازے نو کھٹکھٹایا تے وہ اماں باہر آئی، آخے اماں اپنے پتر تے دروازہ کیوں نہیں کھول دے؟ آخے سونیا میں نو سبزی لین واسطے بھیجیا صبح دا، تے شام ہو گئی ہے، کھیل کود کے آ گیا ہے، تو ہن میں کدوں کھانا پکاواں گی، کدوں کھاواں گی؟ تے اے تے سارا وقت ضائع کر کے آ گیا۔ امام یوسف علیہ السلام فرما دینا ماں اس طرح کر، آج میرے کہن تینوں معاف کر دے۔ تے ماں دیئے بچیا سن لے، آج امام یوسف دے کہن تے تینوں معاف کرنی ہاں، تے اگر دوبارہ میں نو تنگ کیتا تے امام یوسف بھی آ جان تے تینوں میں معاف نہیں کرنا۔ اچھی وانا کو سبحان اللہ۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ السلام دی بدم سیان والے ہو، عربیہ کرنا سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، وقت گزر دا رہیا۔ امام یوسف علیہ السلام ایک دن پھر گزر دے اس جگہ تو گزرے، ویکھیا پھر بار بچہ روندا پیا، ہر کردہ اماں میرے تے دروازہ کھول دے، اندروں بعد آدھی تیرتے میں اپنا دروازہ نہیں کھولنا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، ایک کافی دیر کے اندر رہیا، اے ماں میرے تے دروازہ کھول دے، اے ماں دیئے نہ بچیا، آج تیرتے دروازہ نہیں کھول سکتا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، او ماں دیا جی امام یوسف بھی آ جاونا تے میں تینوں معاف نہیں کرنا، اے تیرے واسطے دروازہ نہیں کھولنا۔ امام یوسف ایک اور دیو کے کھڑے ہو جاندنا، آپ ایک دن میں دیکھا تے صحیح، اے ماں کنی ک دیر صبر کر دیئے، اے ماں کنی ک دیر اپنے بچے دور رہ سکتی ہے۔ حضرات گرامی وہ بچہ روندا سی پیا، اے روندا او دی اکھ لگ گئی زمین تے سو گیا۔ حضرات گرامی دروازہ کھڑکنا بند ہو گیا، اے ماں نے سوچیا اگے تے باروں آوازاں پئیاں آندیاں سن، ہن بچے دی تے آواز نہیں آندی۔ حضرات گرامی ماں دی ممتا تڑپ گئی۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، اے ماں نے جدوں ویکھیا او دا بچہ زمین تے پیا ہویا ہے، اے بچے دے چہرے تے گرد و غبار لگی ہے، اے ماں بچے نو سینے نال لگاندی ہے، اے بچے دا سینے نال لگا کے اے چہرہ مٹی والا صاف کر دی ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، امام یوسف علیہ السلام نے اے جدو منظر ویکھیا، آپ چلدے اس اماں دے قریب پہنچے۔ جدو اماں دے قریب پہنچے، اماں نے امام یوسف علیہ السلام نو ویکھیا، آپ فرما دیے سونیا اے تسی کدوں دے آئے ہو؟ فرمایا جدو دا ماں تے پتر دا جھگڑا پیا ہوندا ہے۔
آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دے غلاموں عربیت کرنا امام یوسف علیہ السلام نے اے جدو منظر ویکھیا سرکار دو عالم علیہ السلام دے غلاموں اللہ رب العالمین دی بارگاہ وچ عرض کیتی مولا اس دنیا دے اندر اے ماں نالوں زیادہ بھی کو پیار کرنے والا ہوئے گا. رب العالمین نے فرمایا اے تو گھبرانا اے تے ایک ماں ہے میں تے 70 ماں نالوں زیادہ پیار کرنا وا میں تے 70 ماں نالوں زیادہ بندے نال پیار کرنا. سرکار دو عالم علیہ السلام دے غلاموں عربیت کرنا ماں دعا کرے تے رب العالمین بیڑے پار کر چھڑدا ہے.